دو میٹھے میٹھے بولے ذرا بولے سونیا، دو میٹھے میٹھے بولے ذرا بول سونیا، سونیا تیرا کلام بڑی دیر ہو گئی۔ یہ ساری دنیا دیاں چیزاں جمع کر لو، جمع کر لو تے پھر کتنیاں بن جان گیاں، اے جنیاں بھی چیزاں بن جان۔ اللہ نے ساریاں چیزاں نو کی فرمایا، اے محبوب انہاں نو کہہ دیو قل متاع الدنیا قلیل، کہ یہ مولویاں دے جھگڑے نے، میں اس بندے دے کولوں سوال کراں گا، اچھا جے ساڈے مولویاں دے جھگڑے نے، جدوں کوئی تیرے باپ نو گالی کردا ہے اودوں غیرت کیوں آندی ہے؟ جدوں کوئی تینوں گالی کردا ہے اودوں غیرت کیوں جاگدی ہے؟ جدوں تیری ماں نو کوئی گالی کڈے اودوں کیوں غیرت جاگ جاندی ہے؟ جناب نبی پاک دی واری آئے تیری غیرت کیوں سو جاندی ہے؟ صحابہ دی واری آئے تیری غیرت کیوں سو جاندی ہے؟ ولیاں دی واری آئے تیری غیرت کیوں سو جاندی ہے؟ او خدا دے بندیا اپنی زندگی تے ذرا غور کر، تیری زندگی تینوں کس پاسے لے کے جا رہی ہے؟ تیری زندگی اے تیری غلط سوچ تینوں کتے اسلام چو باہر نہ کڈ دے وے۔ والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وبناتہ وذریتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الحمید، إنا أعطيناك الكوثر، صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، شریف صلی اللہ علیہ وسلم۔ پڑھ لو یار، اگے میں ہی پڑھنا یار، پڑھ لو۔ در تے کھڑا غلام ہے بڑی دیر ہو گئی، در تے کھڑا غلام ہے بڑی دیر
اور چہرے تو زلفاں کھول دے غم خار سونیا چہرے تو زلفاں کھول دے غم خار سونیا غماں دے شام بڑی دیر ہو گئی لمبے غماں دے شام بڑی دیر ہو گئی سنیا تیرا حمد و صلاۃ تو بعد محترم دوستو بزرگوں مسلمان بھائیو تواڈے سامنے قرآن پاک دی آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا انشاءاللہ الکریم عز و جل اج دی اس بابرکت نورانی وجدانی ایمانی عرفانی حقانی روحانی تے لاسانی محفل پاک دے اندر نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم آپ دی عزت و عظمت اور آپ دے کمالات دے حوالے دے نال چند گزارشات عرض کرانگا دعا کرو خالق کائنات عز و جل حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور خالق کائنات عز و جل حق سچ سن کے سانو سارے نو اس تے عمل کرن دی اور استقامت رکھن دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ العلی العظیم میرے دوستو آیت کریمہ تواڈے سامنے پڑھی ہر بچے نو یہ آیت آندی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اساں تانوں کوثر عطا کیتا ہے اساں تانوں کوثر عطا کیتا ہے حضرات یہ ترجمے دیاں مراداں ہر بندے نے اپنے اعتبار نال واضح کیتیاں نے میں مراداں تواڈے سامنے انہاں چوں ایک دو عرض کردا ہوں برل جی میں عرض کیتی اللہ رب کائنات نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اساں تانوں خیر کثیر عطا کیتا ہے اساں تانوں کوثر عطا کیتا ہے حضرات علماء نے اپنے اپنے اعتبار دے نال ایریاں مراداں لکھیاں نے اگر میں جناب چند لفظاں چ ساریاں دا ایک نچوڑ بیان کراں تے علماء دا ترجمہ کردے نے اے میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم اساں تانوں بہت کچھ عطا کیتا ہے ادھر والے بھی بولو ذرا سبحان اللہ فرمایا محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم اساں تانوں بہت کچھ عطا کیتا ہے حضرات بہت کچھ جاننا ہوئے تے اسی کیویں جان سکدے ہاں اے دنیا دیاں چیزاں دی طرف توجہ کرو اے دنیا دے اندر کسے کول جناب زمین زیادہ ہے
بیڑیاں زیادہ نے، کسے کول سونا زیادہ ہے، کسے کول روپیہ زیادہ ہے۔ جناب ہر بندے دے کول کوئی نہ کوئی شے موجود ہے تے حضرات جے دے کول کوئی ساڈے نالوں زیادہ چیزاں ہون اسی کہنے ہیں اللہ نے انہوں بہت دیتا ہے، لیکن حضرات اے ساری دنیا دیاں چیزاں جمع کر لو تے پھر کتنیاں بن جان گیاں، اے جنیاں بھی چیزاں بن جان اللہ نے ساریاں چیزاں نو کی فرمایا، اے محبوب انہاں نو کہہ دیو کل متاع الدنیا قلیل، اے دنیا دیاں ساریاں چیزاں بالکل تھوڑیاں نے۔ ایک تا ہوندا نا تھوڑیاں تے قلیل ہوندے اتے عربی گرامر دے لحاظ نہ گل کرو تے قلیل ہوندے اتے تنوین لگی ہوئی ہے، اے دسن واسطے ہوندی ہے جناب بالکل تھوڑی ہے، بالکل تھوڑی ہے۔ دنیا دیاں ساریاں چیزاں اے مل کے بالکل تھوڑیاں نے تے اللہ نے محبوب دے بارے کی ارشاد فرمایا اساں تانوں تھوڑا نہیں بہت کچھ عطا کیتا ہے، بہت کچھ عطا کیتا۔ حضرات کس طرح ہے یہ اندر محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے کئی کمالات نے، جس طرح اللہ تعالی نے قرآن پاک کی ارشاد فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ اے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اساں تانوں او سارا کچھ سکھا چھڈیا محبوب کریم جنوں تساں جاندے نہیں سی، اور اے محبوب کریم اے میرا تواڈے تے بہت بڑا فضل ہے۔ ایک پاسے علمی کمال نو اللہ نے بیان کیتا اور ایک پاسے اللہ نے عملی کمال نو بھی اور صفتی کمال نو بھی اللہ نے بیان کیتا، وصفی کمال نو بھی بیان کیتا۔ اللہ نے کی ارشاد فرمایا اے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم تو تے بہت وڈے اخلاق دا مالک ہے، تو تے بہت وڈے اخلاق دا مالک ہے۔ حضرات اللہ نے قرآن پاک دے اندر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے طرح طرح دے کمالات نے ذکر فرمایا۔ حضرات توجہ کرو محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے دیوانے ہو، اللہ رب کائنات نے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے مختلف قسم کے کمالات کا تذکرہ فرمایا ہے۔ آیات کریمہ میں تواڈے سامنے پڑھیاں نے جناب، اگے جناب تواڈے سامنے روایت مبارکہ عرض کراں گا۔ اے میرے ہاتھ دے اندر کتاب موجود ہے المستدرک حاکم، امام حاکم نے شاپوری رحمت اللہ کی تعالی بہت بڑے مقدس گزرے نے جناب، انہاں دی کتاب دے وچوں روایت پیش کراں گا۔ تیسری جلد جناب، دوسری جلد میرے ہاتھ دے اندر موجود ہے جناب، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی زبان مبارک دے وچوں نبی پاک دی شان بیان کردے نے، کہندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال بعثت لأتمم صادق الاخلاق، محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے کی ارشاد فرمایا لوگو اللہ رب کائنات نے مینوں اخلاق نو مکمل کرنا والا بنا کے گلے آئے۔ اللہ رب کائنات نے مینوں اس واسطے گلے آئے کہ میرے اخلاق دنیا دے سامنے واضح ہو جان، لوگ مینوں دیکھ دے کے اپنا قبلہ درست کر لین، لوگ میری سیرت وال توجہ کر کے اپنیاں زندگیاں سوار لین۔ قربان جائیے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی زندگی کیسی سی؟ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ کی بیان کر دیاں نے، ماں
علیہ وسلم مسلمن من لعنت تذکرو سیدہ عائشہ بیان کر دیا نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ رب کائنات نے بڑے اعلی اخلاق عطا فرمائے سی جنہاں وچوں ایک آپ دا اعلی اخلاق بھی سی کہ محبوب کریم آپ نے اپنی زبان مبارک دے وچوں کدی کسی دے اُتے لعنت نہیں سی جے کیتی نبی پاک نے اپنی زبان چو کدی کسی تے لعنت نہیں سی کیتی تسی بھی مسلمان ہو میں بھی مسلمان ہاں سانو توجہ کرنی چاہیے ساڈے دن دیاڑے دے اندر اسی کنے دفعہ اپنے مسلماناں دے تے لعنت کردے ہاں ذرا سوچنا چاہیے لعنت کرنا نبی پاک دا طریقہ نہیں سانو لعنت تیرے تے لعنت دور پھٹے منہ جناب اداں دے لفظاں تو بچنا چاہیے اس طرح دے لفظ مسلمان واسطے بولنا جائز نہیں جناب اگلے تے لعنت کرو گے اپنے اتے لعنت استغفر اللہ آ جائے گی سانو انہاں چیزاں تو بچنا چاہیے سیدہ عائشہ صدیقہ بیان کر دیا نے ولا ضرب بیدیہ شیئا قط الا ان یضرب بہا فی سبیل اللہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ کے بیان کر دیا نے آپ کہنیاں نے لوگو محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے کدی بھی کسی نو اپنے ہاتھ دے نال مار کے تکلیف نہیں دیتی بلکہ حضرت عائشہ فرماندیاں نے اپنی ذات دی خاطر کدی بھی کسی تے ہاتھ نہیں چکیا جدوں بھی چکے آئے ادو چکے آئے جدو راہ خدا دی ضرورت پیش آئیے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے دیکھے ہن راہ خدا دا ویلا ہے کیا دیکھے آئے کہ کوئی نبی پاک دی توہین کر رہے آئے اس ویلے تے محبوب کریم نے کسی نو معاف نہیں کیتا نبی پاک نے ویسے جناب کوئی نبی پاک دی گل نہیں من رہا کلمہ نہیں پڑھ رہا جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی مخالفت کر رہے آئے نبی پاک انہوں کچھ نہیں سی جے کہندے معاف کر دیندے ہوندے سن لیکن جناب جڑا اللہ رب کائنات دے رستے دے اندر اللہ رب کائنات دے رستے دے اندر چلن والے دا رستہ روکدا سی نبی پاک دے سامنے کھڑ جاندے سن یا جڑا نبی پاک دی توہین کرن تے اترے آندا سی نبی پاک انہوں معاف نہیں جے کر سکدے سی نبی پاک معاف نہیں سی جے کر دے جناب اج الٹی گنگا پہندی سانوں کوئی بندہ گال کڈے اسی انہوں چھڈ دے نہیں جڑا نبی پاک نو بکواس کرے اسی کہنے کوئی نہیں اے بھی تے مسلمان استغفر اللہ سانو گال کڈے تے اسی چھڈ دے نہیں تے جے نبی پاک نو جناب کوئی بکواس کرے اسی انہوں اپنا لیڈر بھی بنا کے بیٹھے ہونے ہیں اپنا سربراہ بھی بنا کے بیٹھے ہونے ہیں اسی انہوں دے نعرے بھی مار دے رہنے ہونے ہیں جناب یہ یاد رکھو لیڈر سارے تھے رہ جانے نے جناب قبر دے اندر نبی پاک دا سامنا کرنا ہے آج جناب طرح طرح دیاں پارٹیاں لئی پھر دے ہو جیس پارٹی دا نہ لو اس پارٹی دے لیڈر دیاں گستاخیاں میں تھوڑے سامنے رکھاں گا اس پارٹی دے لیڈر نے کیسرا نبی پاک دیاں گستاخیاں کیتیاں نے جناب صحابہ کرام دیاں گستاخیاں کیتیاں نے ساڈا تے جذبہ لیڈراں والا نہیں ہونا چاہیے بلکہ ساڈا جذبہ کیسرا دا ہونا چاہیے جیڑا نبی پاک دا ہے او ساڈا ہے جیڑا نبی پاک دا نہیں او جناب لیڈر تے پرے رہ گیا او ساڈا باپ کیوں نہیں او ساڈا کچھ نہیں جے لگدا تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ
की शान मुस्तफ़ा अजमत मुस्तफ़ा। हज़रात साडा कुछ नहीं जी लगदा। लोग कहते मौलवियां ने अपने झगड़े बनाए हुए ने जनाब। जनाब करो ते गल मेरे सामने। जेड़ा बंदा गा के आके गल करदा है कि ये मौलवियां दे झगड़े ने, मैं उस बंदे दे कोलों सवाल करांगा, अच्छा जे साडे मौलवियां दे झगड़े ने, जदों कोई तेरे बाप नूं गाली करदा है उदों गैरत क्यों आंदी है? जदों कोई तैनूं गाली करदा है उदों गैरत क्यों जागदी है? जदों तेरी मां नूं कोई गाली कड्डे उदों क्यों गैरत जाग जांदी है? जनाब नबी पाक दी वारी आए तेरी गैरत क्यों सौ जाती है? सहाबा दी वारी आए तेरी गैरत क्यों सौ जाती है? वलियां दी वारी आए तेरी गैरत क्यों सौ जाती है? ओ खुदा दे बंदिया अपनी जिंदगी ते जरा गौर कर। तेरी जिंदगी तेनू किस पासे लेके जा रही है? तेरी जिंदगी ये तेरी गलत सोच तेनू किते इस्लाम चो बाहर ना कढ देवे। अपनियां सोचां दे उत्ते जरा कंट्रोल कर। जनाब साडा जज्बा की होना चाहिए है? सैयदी आला हज़रत आपने सानू गल समझाइए। करूं तेरे नाम पे जान फिदा, करूं तेरे नाम पे जान फिदा, ना बस एक जान तू जगा फिदा, करूं तेरे नाम पे जान फिदा, ना बस एक जान तू जगा फिदा। अरे तू जगा से भी नहीं जी बना, तो जगा से भी नहीं जी बना। करूं क्या करो जगा नहीं। कुर्बान जाए सैयदा आयशा सिद्दीका बयान कर दिया ने। आप कहदियां ने लोगों महबूबे करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम वला सुइला अन शैइन क़त्त फमनअहु इल्ला अन यसअला मासिमन कान अबअदन नास मिनहु। सैयदा आयशा सिद्दीका बयान कर दिया ने मेरे महबूबे करीम आप दी शान सी जेड़ा भी आप दी बारगाह च आया है कोई शै लैन वास्ते आया है कदी खाली गया ही नहीं बल्कि अपनियां झोलियां भर के ले गया है। जनाब आपकी इरशाद फरमांदियां ने वला खुय्यरा बैना अमरैन कत्तु इल्ला इख्तारा सराकुमा। आप कहदियां ने महबूबे करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम आप दे सामने जदों दो मामले रखे जांदे होंदे सन जिन्हां विचों एक मुश्किल होंदा सी दूसरा आसान होंदा सी। महबूबे करीम मुश्किल नूं छड्ड देंदे सन आसान रस्ते नूं इख्तियार फरमाउंदे सन। ए गल ते जरा तुसीं तवज्जो करनी है कि महबूबे करीम आप दा तरीकाकार ये सी कि आप दे सामने ना जदों भी दो तरीके रखे जाते सी एक मुश्किल होवे ते एक आसान। नबी पाक मुश्किल तरीके नूं नहीं सी चुनदे नबी पाक आसान तरीके नूं चुनदे सी। ते हज़रात सानू गौर करना चाहिए कि असी भी अज मुसलमान हाँ साडी वजह तो जनाब साडा नाल दा पड़ोसी साडी वजह तो साडे महल्लेदार साडी वजह तो साडे रिश्तेदार साडी वजह तो साडे यार साडी वजह तो साडे करीबी जनाब इन्हां वास्ते कोई मुश्किल तो नहीं पैदा हो रही। सानू भी सोचना चाहिए
اسی تے جناب کہنے دی ایسی دی تیسی یہ یا وہ یا فلاں تے فلاں کدی نرمی دا ساڈے دلاں چ آوندا ہی نہیں جبکہ اسی جنہاں دے امتی ہاں انہاں نوں جدوں بھی موقع لبیا جتھے مشکل تے آسان شے رلدی سی آپ مشکل چھڈ کے آسانی والی راہ نوں اختیار کردے سی عمل کرن دا ذہن بندا ساڈا بھی چک لینا چاہیے ہاتھ قیامت والے نے ہاتھاں نے گواہی دینی ہے جناب قربان جائیے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ نے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دیاں شاناں بیان کیتیاں نے جناب اسی بھی محبوب کریم دا کلمہ پڑھنے والے ہاں اگر جناب دل دے وچوں کلمہ پڑھ لئیے جناب جدوں ساڈا دل کلمہ پڑھ لوے جناب اسی بھی محبوب کریم دے تعلیمات عمل کرنے والے بن جاواں گے اسی چیز ترجمانی پیر بابو رحمت اللہ کی تعالی فرماندے نے آپ نے بڑے پیارے ترجمانی کی آپ کہنے نے زبانی کلمہ محمد مصطفیٰ محمد مصطفیٰ احمد مجتبہ آمینہ کا لاڈلا حضرات اللہ رب کائنات نے میرے محبوب نو کمال ایسے عطا کیتے نے بندہ حیران رہ جاندا ہے جناب جدوں محبوب کریم دے اساں کمال سن دیاں سانو اپنے بختاں تے ناز ہوندا ہے یا اللہ تیرا شکر ہے سانو تو اپنے محبوب کریم دا امتی بنایا ہے جناب ذرا توجہ تے کرو روایت مبارکہ حضرت ابن عباس کہنے آپ کہنے قال اوغ اللہ الہ عیسیٰ علیہ السلام یا عیسیٰ آمن بمحمد و آمن
کائنات نے عیسیٰ علیہ السلام دی طرف وحی کیتی ہے، اے میرے عیسیٰ میرے محبوب تے تو ایمان بھی لے کے آ، جیڑا جیڑا تیرا امتی ہوگی انہوں بھی آڈر کرنا ہے۔ اے میرے امتیو، اے عیسائیو، میرے محبوب دا کلمہ پڑھنا ہے، جدو میرے محبوب آ جان، اے عیسائیو میرا کلمہ چھڑ کے میرے محبوب کریم دا کلمہ پڑھنا ہے۔ اللہ رب کائنات نے ارشاد فرمایا، اے عیسیٰ اگر میرے محبوب نہ ہوندے میں آدم علیہ السلام نو پیدا نہ کردا، اگر میرے محبوب نہ ہوندے میں جنت نو پیدا نہ کردا، اگر میرے محبوب نہ ہوندے میں دوزخ نو پیدا نہ کردا۔ اللہ رب کائنات نے ارشاد فرمایا، اے عیسیٰ او بھی ویلا تینو ایک اے بھی گل دسدا واں، اے عیسیٰ ایک او بھی ویلا سی جدوں میں عرش نو پیدا کیتا ہے، جدوں عرش نو پانی دے اتے پیدا کیتا ہے، میرا عرش کمبی جاندا سی، کمبی جاندا سی، کمبی جاندا سی، جدوں عرش کمبنو نہ کٹیا میں عرش دے اتے اپنے نام دے نال اپنے محبوب دا نام لکھے آئے تے عرش نو بھی سکون آ گیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ یا وسع حضرات دیکھو بڑی پیاری گل ہے جناب، ایتھے ہلکا جہا زلزلہ آ جائے بندے کنے محسوس کر دینے، زمین تو بڑے آسمان، آسمان تو بڑی جناب لوح و قلم، آسمانہ تو بڑے جناب انہاں ساریاں چیزاں نالو ہر شے جنی بھی مخلوقات نے انہاں مخلوقات دے وچوں رب کائنات دا عرش مبارک ساریاں چیزاں نالو بڑا ہے۔ جناب رب کائنات نے او دے بارے دسیا کہ اے عیسیٰ میرا عرش کمبی جاندا سی، کمبی جاندا سی، ہٹدا نہیں سی کمبندوں۔ اللہ رب کائنات نے فرمایا میں اپنا نام عرش تے لکھیا، اپنے محبوب دا نام نال لکھیا ہے، اللہ نے اپنا نام لکھیا جناب کمبنوں نہیں کھٹیا، نہیں تے روایت توجہ کرو، اللہ نے اپنا نام لکھیا کمبنوں نہیں کھٹیا، جدو محبوب کریم دا نام نال لکھیا ہے عرش کمبنوں گھٹ گیا ہے۔ ہون دسو عرش نو کینے دسیا ہے؟ اللہ دے یار نے عرش نو کینے دسیا کہ اے اللہ دے یار نے جناب قربان جائیے میاں محمد بخش رحمت اللہ کی تعالی آپ بڑی پیاری ترجمانی فرمانے آپ کہتے ہیں جینا عشق نہ بولو سبحان اللہ۔ قربان جائیے میرے محبوب کریم دا عشق کیسا سی جناب اج 1400 سال تو بعد ڈنڈے وال دی جامعہ مسجد بدر دے اندر بہ کے اسی محبوب دے عشق دیاں گلاں کر رہے ہیں، محبوب کریم دے کمالات دیاں گلاں کر رہے ہیں جناب، ساڈا دل ٹھنڈا ہو رہا ہے محبوب کریم دیاں
دیاں شاناں سن دیاں دل ٹھنڈا ہو رہا ہے اور کدی سوچ دیاں اج محبوب کریم دیاں شاناں سن دیاں کدی سوچ دیاں جے محبوب دا زمانہ آوندا محبوب کریم دے زمانے دے اندر اسی ہوندے آپ نو سامنے ویکھ دے آپ دا دیدار کر دے تے آپ دا کمال ویکھ دے تے کیسا جناب منظر ہوندا لیکن جناب ساڈی بڑی خوش قسمتی ہے کہ جناب اگرچہ دیدار نہ کر سکے اگرچہ دیدار نہ ہو سکیا لیکن محبوب کریم دے امتیاں جناب میں جڑی روایت پڑھن لگا سنو گے تے ایمان تازہ ہو جائے گا جناب اسی بھی عشق رکھ دیاں اللہ دے نبیانوں نبی پاک دی آمد تو پہلا نبی پاک نال کنا عشق سی جدو سچا عشق ہوئے یار لب جاندے نے آج تسی بھی سچا عشق کرو تے سے خدا دی قسم رب دے یار نا لبن تے مینوں پھڑ لیو سچا عشق کرو رب دے یار نا لبن تے مینوں آکھیو خدا دی قسم جڑے سچا عشق کردے نے انہاں نوں یار لب جاندے نے کیویں لبدے نے آ روایت پڑھن لگا جناب سنو گے تے ایمان تازہ ہو جائے گا حضرت انس بن مالک کہنے نے قالا کننا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی سفر فنزلنا منزلا فاذا رجل فی الوادی یقول اللہم اجعلنی محمد المرحومة المغفورة المصاب لها قال فأشرفت على الوادي فإذا رجل طوله أكثر من 300 ذراع فقال لي من أنت قال قلت أنس بن مالك خادم رسول الله صلى الله عليه وسلم قال أين هو قلت هو ذا يسمع كلامك جناب کہندے حضرت انس بن مالک کہندے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ دے نال ایک دن میں سفر دے اندر نکلے آواں محبوب کریم آپ تشریف فرمانے میں محبوب کریم دی اجازت دے نال تھوڑا جتنا سائر تے ہویا ماں جناب حضرت انس بن مالک کہندے نے کہ میں جدو تھوڑا جتنا سائر تے ہویا ماں میں بھی کے حیران رہ گیا ماں کہندے نے حیران رہ گیا ایک بندہ بیٹھا نظر آیا ہے او دا قد کڈا لمبا ہے کہندے نے جناب 200 فٹ نالوں زیادہ قد ہے اے کو خواب دی گل نہیں دس رہے سچی گل ہے جڑی اکھیں دیکھی حضرت انس بن مالک کہندے نے میں اپنی اکھاں دے نال دیکھیا ایک بندہ بیٹھا ہویا ہے او دا قد 200 فٹ نالوں زیادہ 200 فٹ نالوں زیادہ تے اپنا قد کنا جناب 5-6 فٹ جتنا او دا قد کتنا اس بندے دا 200 فٹ نالوں زیادہ حضرت انس بن مالک کہنے جناب میں اس بندے نو ویکھ کے حیران رہ گیا ایڈا لمبا قد جناب میں سنیا کہ وہ اپنے کنا وہ اپنی زبان دے وچوں کوئی دعا پے منگدے نے ہاتھ اٹھا کے دعا پے منگدے نے جدوں میں قریب ہویا تاکہ سنا کیڑی گل پے کردے نے کیڑی دعا پے منگدے نے جناب حضرت انس بن مالک کہندے نے جدوں میں قریب ہویا میں انہاں دے کول دعا دے لفظ سنے نے ذرا توجہ کرو خدا دی قسم دل ٹھنڈا ہو جائے گا وہ اتنا بڑا لمبے قد والا بندہ کون ہے کوئی عام بندہ نہیں اللہ دے نبی
نبی حضرت الیاس علیہ السلام سن اللہ دے نبی حضرت الیاس علیہ السلام سن جناب کیڑی دعا پہ منگ دینے ہاتھ اٹھا کے دعا منگ دینے یا اللہ کریم عز و جل مولا کریم عز و جل یا اللہ کریم عز و جل مولا میں تیرا نبی ہاں میں تیرا پیارا ہاں تو اپنے پیاریاں دیاں دعاواں قبول کر دائیں اے میرے اللہ جے میں تیرا پیارا ہاں تے میں تیرے کولو دعا کردا یا اللہ میری دعا قبول کر لیں جناب الیاس علیہ السلام نے دعا منگی ہے یا اللہ میری تمنا ہے میری دعا ہے یا اللہ مینوں نبی پاک دی امت وچوں شمار کر لے اے گل ضائع کرن والی نہیں سی تانوں تے چاہیے نعرے مار لو لگتا ایک منٹ جی ایک منٹ مینوں لگتا تقریر بھی میں آپ ہی کرنی نعرے بھی میں آپ ہی مارنی وہ کچھ تے کام کرو تسی بھی کچھ کری جاؤ ویلے بیٹھے ہیں چلو جی ہن مارے اللہ نعرہ رسالت یا نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد حضور کی آمد تاجدار ختم نبوت میں تانوں کی کیا جے عشق سچا ہوئے نا تے یار لب جاندے نے حضرت الیاس علیہ السلام اتھے بہ کے یہی دعاواں مانگ رہے یا اللہ اپنے محبوب دا امتیاں چو مینوں شمار کر دے یا اللہ مینوں اس امت چ شمار کر دے جس امت تے تیریاں رحمتاں ہر وقت برسدیاں نے میرا شمار اس امت چ کر دے جیڑی امت بخشی بخشائی ہے میرا شمار اس امت چ کر دے جنوں تو ثواب ڈھیراں عطا کردا ہے جناب دیکھو عشق دیاں گلاں کر رہے سن نبی پاک دی یاد کر رہے سن حضرت انس بن مالک کہنے نے جناب میں توجہ کی دیئے جناب جدوں میں توجہ کی دیئے تے مینوں نہ وے کے پوچھیا ہے من انتا ہے بندے تو کون ہے حضرت انس بن مالک کہنے نے میں آکھیا میرا نام انس بن مالک ہے میں نبی پاک دا غلام کہندے جناب جنہوں نے میرے کو آ سنیا نا کہ میں نبی پاک دا غلام ہاں تے انہاں دا تے چہرہ ہی کھل اٹھیا انہاں دا تے چہرہ ہی کھل اٹھیا اچھا تسی نبی پاک دے غلام ہو تے نبی پاک کتھے نے اچھا نبی پاک کتھے نے کہنے نے جناب میں دسیا نبی پاک او سامنے ہی بیٹھے نبی پاک بلکہ تہاڈیاں گلاں بھی سن رہے نے ایتھے ساڈیاں گلاں بھی سن رہے نے جی عاشق نے اتھوں پکاریا جناب اتھے دیدار لب گیا جی سچا عشق ہوئے جناب ایتھے بھی دیدار لب سکدا ہے قربان جائیے سیدی اعلیٰ حضرت آپ نے سانو یہ گل سمجھائیے آپ کہندے نے لوگوں جدوں کوئی پریشانی آ جائے پریشان نہ ہویا کرو محبوب کریم نو یاد کریا کرو کہ انہیں کی
جناب اگے بڑی پیاری گل ہے، کہنے جناب اچھا محبوب کریم سامنے نے، کہندے دوڑے دوڑے کہنے نے کہ جناب فاتی ہی نبی پاک کو جاؤ اور نبی پاک نو میرا سلام کہو اور انہوں نے کہو یا رسول اللہ الیاس تو انہوں سلام کہہ رہا ہے، الیاس تو انہوں سلام کہہ رہا۔ کہنے میں محبوب کریم دی بارگاہ چاہ کے خبر دیتی، کہنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے حضرت الیاس علیہ السلام دے قریب تشریف لے آئے، بلکہ الیاس علیہ السلام نو گلے بھی ملے نے، کہنے نے بہ کے گلاں کیتیاں دونوں اللہ دے نبیاں نے، کہنے نے کہ محبوب کہنے لگے یا رسول اللہ میں نا سال پورا، کہنے نے یا رسول اللہ پورا سال میں روزہ رکھدا واں، ایکو ہی دن چ میں روزہ چھڈدا، ایکو ہی دن میں افطار کردا، پورا سال روزہ رکھدا۔ یا رسول اللہ اج تے میرے واسطے عید دا دن نہیں کہ اج میں روزہ بھی نہیں رکھیا تے اج تہاڈا دیدار بھی لب گیا، اج روزہ بھی نہیں رکھیا تہاڈا دیدار بھی لب گیا، اینداں ہی گل کیتی ہے جناب۔ کہندے نے کہ اسی وقت آسمانہ تو اللہ رب کائنات دی طرفوں دسترخوان نازل ہویا، جہدے اندر روٹی بھی سی، مچھلی بھی سی، اجوین بھی سی، کہندے کہ جناب بہ کے اللہ دے دونوں نبیاں نے کھانا کھادا ہے۔ حضرت انس بن مالک یہ کہندے نے کہ میں سیر تے نہیں بلکہ مینوں بھی قریب بلا لیا کہ تسی بھی ساڈے نال ہی بہ کے کھاؤ، کہندے کہ میں بھی کھانا کھادا اللہ دے دونوں ہی نبیاں دے نال۔ کہندے نے کہ اس تو بعد اساں مل کے عصر دی نماز ادا کیتی، پھر نبی پاک نے انہاں نو الوداع کیتا۔ حضرت انس بن مالک کہندے نے کہ میں دیکھیا کہ حضرت الیاس بڑے خوش نے اور آسمانہ دی طرف اڑ گئے، آسمانہ دی طرف چلے گئے۔ میں کہا جناب پرواز پھر کیوں نہ ہوئے جدو محبوب دا دیدار لب جائے، جدو یار دا دیدار لب جائے پرواز سے آپ ہی آ جاندی ہے۔ جناب قربان جائیے اللہ رب کائنات نے محبوب کریم نو کیسے کمالات عطا کیتے سی، بندہ حیران رہ جاندا ہے جناب، تسی بھی سنے جاؤ تے حیران رہ جاؤ جناب صحابی رسول بیان کردے نے کہ جناب ایک عورت جلدی نبی پاک دی بارگاہ چاہیے، میری عبارت کو میں کلوز کردا جا رہا، ٹائم زیادہ ہو رہا۔ ایک عورت نبی پاک دی بارگاہ جلدی آئی ہے، کہندی ہے یا رسول اللہ کی صلی اللہ علیہ وسلم اے میرا بیٹا ہے، انہوں مرگی دے دورے پیندے نے، یا آکھیا انہوں پاگل پندے دورے پیندے نے، یا آکھیا انہوں جن تنگ کردے نے، دیاری دے اندر 2 دفعہ انہوں دورے پیندے نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا اپنے بیٹے نو میرے قریب کر۔ وہ مائی صاحبہ کہندیاں نے میں اپنے بیٹے نو نبی پاک دے قریب کیتا ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے لعابے داغن خارج فرمایا ہے، لعابے داغن میرے بیٹے دے اتے لگایا ہے اور فرمایا اخرج عدو اللہ انا رسول اللہ، اے اللہ دے دشمن دفاع ہو جا، میں اللہ دا رسول تینوں آرڈر دے رہا ہاں۔ نبی پاک نے فرمایا دفاع ہو جا، میں اللہ دا رسول تینوں آرڈر دے رہا ہوں، بے ایمانہ بچے دی جان چھڑ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا دفاع ہو جا، جناب وہ دفاع ہو گیا ہے۔ حضرت جناب صحابی رسول بیان کردنے کہ کی ہویا، محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ اے مائی صاحبہ ہن تے میں جا رہا ہاں، جدوں واپسی آواں بچے دے حالات دسی، بچہ ٹھیک ہویا یا نہیں ہویا۔ مائی صاحبہ کہندیاں نے محبوب کریم جدوں واپس آئے نے، میں محبوب کریم دی بارگاہ دے اندر بکریاں بھی پیش کیتیاں نے، مکھن بھی پیش کیتا ہے، میں گھی بھی پیش کیتا ہے۔ ایک بکری بھی
تے مکھن بھی گھے بھی کہنے کہ جناب میں نبی پاک دی بارگاہ چ پیش کیتا ایتھوں ایک گل یاد رکھنا جیڑا تے ہووے نا چنگا بندہ انہوں بکرے بھی دیو چھترے بھی دیو مکھن بھی دیو سارا کچھ دیو تے جیڑا ہووے نا چول بندہ اے ڈبا پیر انہوں گوٹھا ہی دیو تے ساڈا کام کی ہے اسی جناب اپنے جھوٹے پیر ڈبے پیر انہاں دے آستانے نو جناب اسی آباد کیتا ہے اسی آپ تے ساڈیاں عورتاں تریاں ہوندیاں پھر ساڈے لوگ کہنے مولوی سانو دس دے کچھ نہیں طرح طرح دے جناب اسی بندے نو لبھیا آیا جادو ٹونیاں واسطے اور ترے پھر دے ہاں کوئی کسے تے جادو کرائی جاندہ کوئی کسے تے جادو کرائی جاندہ کوئی کسے نو تنگ کری جاندہ کوئی کسے نو تنگ کری جاندہ کدی کسے کو لوگ کسے دی ترقی ہضم نہیں ہوندی کسے کو دولت ہضم نہیں ہوندی کسے کو کسے دی شہرت ہضم نہیں ہوندی حسد مار گیا لوکاں حالانکہ جناب جڑا کسے تے جادو کروائے فرمایا تے اللہ دی تے اللہ دے فرشتیاں دی لعنت ہوندی ہے اتنا سخت حرام ہے جادو پھر بھی ساڈے لوگ انہاں چیزاں تو ہٹ دے نہیں جناب کہنے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کیتی انہاں چیزاں دے نال اور دوبارہ او شے بچے دے قریب نہیں آئی اور اگلی بڑی پیاری گل ہے کہنے محبوب کریم آپ اتھے ہی تشریف فرما تے آپ دی بارگاہ دے اندر ایک اونٹ چلدا چلدا آ گیا کہنے محبوب کریم آپ دی بارگاہ اونٹ چلدا چلدا آ گیا فقام بین یدیہ فرآ عینیہ تدمعان محبوب کریم دے سامنے آ کے بیٹھ گیا جدوں اونٹ آ کے محبوب کریم دے سامنے آ کے بیٹھ گیا جناب اونٹ نے رونا شروع کر دیتا ہے اکھاں چوں آنسو نکلنا شروع ہو گئے نے جناب اونٹ نے رونا شروع کر دیتا ہے تدمعانی فبعث الی صحابہ جناب محبوب کریم نے فرمایا او میرے غلاماں اٹھتے سے اس اونٹ دے مالک نو بلا کے لے گیا اے اونٹ میرے کول بیٹھ کے اپنے مالک دیاں شکایتاں پیا کردا ہے مالی بعیرکم محبوب کریم نے جنوں مالک آ گیا آپ نے پوچھیا مالی بعیرکم غادا یشکوکم اس اونٹ دے نال کی کیتا ہے جناب جیڑا میرے کول آ کے تیریاں شکایتاں لگا رہا ہے فقالوا كنا نعمل علیہ ولما کبر وذهب عمله تواعدنا علیہ لننکره غدا عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے اے اونٹ دے کولو ساری زندگی اساں کم لے آئے ہن اونٹ بڈھا ہو گیا ہے ایدے کولو کم نہیں جے ہوندا اسی سوچے آئے کہ انہوں نہر کر دئیے انہوں ذبح کر دئیے انہیں ساڑی گل سن لئیے کہ اسی انہوں نہر کرن لگے ہاں اے دوڑا دوڑا شکایت لے کے توڑی بارگاہ چاہ گیا ہے بندہ شکایت اتھے ہی کر دینا جتھے پتہ سنی جانی ہے اونٹ شکایت لے کے آیا تو کی کہندے یا رسول اللہ اسی تے انہوں چھری پھیرن لگے سی اسی سوچا ہوں تے بڑھا ہو گیا ہوں کیڑا کام لینا تے جدو انہیں چھری دیکھی دوڑے آیا یہ دوڑے آیا یا رسول اللہ تو انہوں آ کے شکایت لاتی ہے ہم تسی یا رسول اللہ جے میں حکم کرو او میں ہی کر لانگے جے میں حکم کرو اسی او میں ہی کر لوانگے نبی پاک نے کی ارشاد فرمایا فرمایا لا تنحروہ فرمایا بیچارہ آ کے رو رہا فرمایا چھاڑ دیو انہوں چھاڑ دیو غریب نو انہوں پھرن دیو جتھے پھردا ایرا دل راضی کر دیو قربان جائیے جناب شاہ نے یوں گل سمجھائیے اے انبو لے آنو بلا جان دائے انبو لے آنو بلا جان دائے انبو لے آنو بلا جان
گلاں کرا جا اے باہر والے بھی ہتھاں نوں لہرا لو اندر والے بھی ہتھاں نوں چک لو اے گونگیاں نوں گلاں کرا جان دائے اے گونگیاں نوں گلاں کرا جان دائے اے پتھراں نوں کلمے پڑھا جان دائے پتھراں نوں کلمے اے پتھراں نوں کلمے پڑھا جان دائے اے سکیاں کھجوراں اگا جان دائے سکیاں کھجوراں اے سکیاں کھجوراں اگا جان دائے محمد دا رتبہ خدا جان دائے محمد دا رتبہ خدا جان دائے خدا دی ثنا مصطفیٰ جان دائے اچھی آواز نہ بولے ذرا سبحان اللہ حضرات مواد بہت موجود ہے لیکن میں اپنے موضوع کو کلوز کر رہا توسیع بھائی نے جڑی فرمائش کی ہے اس حوالے نہ ایک دو چیزاں میں عرض کر دینا تھوڑے سامنے جناب دیکھو ایسی نبی پاک دیاں گلاں سنیاں ایک اونٹ بھی نبی پاک دی گل ماندا ہے اونٹ بھی نبی پاک دی طرف رجوع کردا ہے تے جناب ایک اونٹ خریدنا جناب کنا مشکل ہے کنا مہنگا ہوندا ہے اونٹ تے نبی پاک دا ہویا ایک اشارہ فرمایا کہ اس اونٹ نو تنگ نہ کرو اس بے زبان نو تنگ نہ کرو اونا اوتھے ہی چھڑ دیتا اوتھے ہی گل من لئی جناب پھر سوچو تے صحیح جدوں نبی پاک نے جنہ دے ادب دا سانو حکم ارشاد فرمایا اسی اونا دا ادب نہ کریے تے نبی پاک دا کنا دل دکھدا ہوئے گا ذرا بات صاف کر دے ان دل کتنا نبی پاک دا دکھدا ہوئے گا حضرات ذرا توجہ کرنی ہے میں آخری جڑیاں گلاں کر لگا